السلام علیکم دا جی آغا کور دے پانچ مرلے کور دے مومن ٹاؤن دا لزاک روڈ مومن ٹاؤن دا لزاک روڈ کے دا کور دے دا فرنٹ دے مومن ٹاؤن دا لزاک روڈ سرا علاقہ دا پشاور کے اور دیکھے سات کمرے دی سلور بر دی درے لان دے دری ڈیمانڈ 1,20,00,000 روپے ڈیمانڈ کئی پانچ مرلے دے لگژریس کور دے خدا را چی لگ ٹک ٹک پکے کور واڑی دن نہ بیا سا وقت کیوں گرو بیا بلا ویڈیو ہم جوڑا کم آئے کہ بیا ہوں گا دن لوکیشن وغیرہ ارے وہ شیز کلیئر کو خدا سات کمری دی دا تو بیا ماں سارا راج تک کولے شاید ہمارا نمبر 0313-9509784 واٹس ایپ نمبر 0333-9592906 نا پانچ مرلی دے سات کمری دی بٹے دا سٹریٹ دا سٹریٹ دے نا تقریباً 18 فٹ سٹریٹ دے 18 یا 16 فٹ السلام علیکم